در پر کھڑیو بندے رو پھیندے نے اج اللہ نے گڈی تے دے چھڈیے فرنٹ سیٹ تے بہن والا میرا ابو کوئی نہیں ہے اے اللہ نے کوٹھیاں دتیاں نے وچ ٹرن والی میری ماں کوئی نہیں ہے تے کھڑی والا بابا فرماوندا ہے میاں محمد بخش فرماندے نے اے ماں مرے ماں مک گئے میری مرن کنڈ خالی ماں دی قدر کرو باپ دی قدر کرو اج کسے 80 سال دے بابے دے موڈے تے ہاتھ رکھ اے بابے نو سوال کری بابا کدی اماں یاد آئی کدی ابو یاد آئے تو اس بابے دیاں اکھاں وچ موٹے موٹے ہنجو ڈگ دے ویکھی اس بابے نے کہنا ہے مولوی جی کنج دیاں گلاں کر دے ہو اوے کدی ماں بھی بھلی ہے کدی بابا بھی بھلیا ہے اج بھی مینوں میری اماں بڑی یاد ہے اج بھی مینوں یاد ہے ساریاں تکلیفاں دور ہو جاندی ہوئے میرا باپ متھا چمدا سکون مل جاندا او چھوٹی جی تکلیف ہوندی میرا باپا سینے نال گھبرانا ابا موجود ہے کری صاحب پہاڑ بھی ذرہ لگنا جدو ابا ٹر گیا ہے ان ذرے بھی پہاڑ پڑ گئے ان سینے نال لان والا کوئی نہیں ہے ان دعا منگن والا کوئی نہیں ہے ان پیار دین والا کوئی نہیں ہے میرے نبی دے دیوانے اج بھی بابے نے کہنا کاری جی مینوں یاد ایک چنگیر ہوندی 4-5 بھیرا ایک چنگیر چ روٹی کھاندا اوے اماں نے بنا دینی اج بھی مینوں اپنی اماں دی روٹی دے ہتھاں دا سوال یاد ہے کری جی اج بھی مینوں ماں دیاں محبتاں یاد نے دعا منگن والی ٹر گئی ہن کسے نہیں آکھدا پترا شالا خیری جاوی شالا خیری آوی میری ماں وہ دعاواں منگدی رہی ہے وہ تیرے مجمع چ بابے بھی رو رہے وہ جنہاں نو ماں دا پیار سینے وچ یاد ہے وہ جنہاں نو ابا دی وفا یاد ہے وہ روندا ہوئی بندہ ہے جدا کوئی تعلق ہوئے وہ جدا کوئی واسطہ ہوئے وہ جدی اچھی گزری ہوئے انہوں ویڑے چیتے آ جاندے نے میرے نبی کریم دے دیوانے ہو تے کھڑی والا بابا فرماندا ہے اوے ماں مرے تے ماں پہ مک گئے ویری مرن کنڈ خالی اللہ صبر کرن والیاں دے نال دوستو اے صبر ایک عبادت ہے صبر کیے جی بولے آجے کیے عبادت ہے صبر عبادتاں اور بھی بڑیاں نے نماز پڑھنا بھی عبادت ہے روزہ رکھنا بھی عبادت ہے حج کرنا بھی عبادت ہے زکوٰۃ دینا بھی عبادت ہے کسے یتیم دے سر تے دست شفقت رکھنا یہ بھی عبادت ہے کسے بھوکے نو کھانا کھلا دینا یہ بھی عبادت ہے کسے ننگے دے جسم نو کج دینا کپڑے پہنا دینا یہ بھی عبادت ہے میں عبادتاں گندا جاواں گنتی مک جانی ہے اللہ دیاں عبادتاں نہیں مکڑیاں نمازی نماز پڑھدا ہے او دے نال اللہ دی رحمت ہوندی ہے حاجی حج کردا ہے اللہ دی رحمت ہوندی ہے غازی جہاد نال تلوار دے نال جہاد کردا ہے زخم کھاندا ہے او دے نال اللہ دی رحمت ہوندی ہے میرے
میرے نبی کریم علیہ السلام دے دیوانے روزہ دار روزہ رکھدا ہے بھکھا رہندا ہے او دے نال اللہ دی رحمت ہوندی ہے صبر کرن والا جیڑا بندہ ہے اللہ نو ایسی عبادت تو پسند ہے اللہ فرماندا ہے ان اللہ مع الصابرین صبر کرن والے تیرے نال میری رحمت بھی ہوندی ہے تیرے نال میری ذات بھی ہوندی ہے بیس ختم کریں صبر کرن والا جیڑا بندہ ہے او دے نال اللہ دی رحمت ہوندی ہے صبر کرن والے بندے دے نال میرے دوستو میرے بھائیو میرے بزرگو اللہ کریم نے ہر بندے نو آزمانا ہے بندہ ماڑا ہوئے تکڑا ہوئے گدا ہوئے بادشاہ ہوئے امیر ہوئے غریب ہوئے کھوتی ریڑی تے بہن آلا ہوئے پراڈو تے بہن آلا ہوئے وڈیاں وڈیاں گڈیاں تے بہن آلا ہوئے اللہ کریم نے ہر بندے نو آزمانا ضرور ہے تی آزمانا یا اللہ کیڑیاں کیڑیاں گلاں دے نال نے سورہ بقرہ اللہ نے واضح طور تے دوسرا پارا ہے اللہ نے اعلان فرما دیتا کہ میں کیڑی کیڑی شے دے نال بندیاں نو آزمانا ہے سبحان اللہ فرماؤ میں اللہ دا قرآن پڑھا سارے بندیاں نے سبحان اللہ نہیں فرمایا سبحان اللہ میرے کہن تے نہیں فرمانا مرحوم دے اصالے ثواب واسطے فرمانا ہے کیونکہ تسی سبحان اللہ اللہ دی تسبیح بیان کرو گے پاکی بیان کرو گے مرحوم دو دا ثواب وصال ہوئے گا تے محبت نال فرماؤ ذرا سارے میرے نبی کریم علیہ السلام دے دیوانے حضور نال پیار کرن والے ہو اللہ دا قرآن اعلان فرما رہا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ کوئی بندہ قرآن مجید سن کے راضی ہوئے یا نہ ہوئے وہ دے اپنے مقدر نے اپنے نصیب نے پر ایک گل یاد رکھیا جو جن نے نیزے تے چڑھ کے بچایا ہے جو قرآن پڑھیے وہ بڑا راضی ہو جاتا جیڑے بندے بیچارے چودھری بن کے بیٹھے رہنے آکڑ خان بن کے بیٹھے رہنے میں ایک موقع پھر دین لگیا شاید قرآن دی برکت نال بول پین کیونکہ جیدے تے قرآن اثر نہ کرے وہ بندہ پتھراں نال بھی ٹپ گئے پتھراں کے قرآن پڑھو تے پانی نکل آندا پتھر رو پیندے نے وہ پھر بندہ پتھراں نال بھی لنگ گیا جڑا قرآن تے محبت نال سبحان اللہ نہیں کہندا ایک باری پھر میں کہن لگیا آؤ ذرا اللہ دا قرآن میرے رب نے اعلان فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ دا قرآن فرما رہے ہیں بندیو میں تینوں آزمانا ضرور بندہ ماڑا ہوئے بندہ تکڑا ہوئے بندہ گدا ہوئے بندہ بادشاہ ہوئے ہر بندے نو اللہ نے آزما لینا ہے ہر بندے نو اللہ نے آزما لینا ہے ہوئے میرے نبی کریم دے دیوانے ہو اللہ دی بارگاہ وچ عرض کریے مولا کیڑیاں کیڑیاں گلاں دے نال آزمانا ہے اللہ کریم نے فرمایا بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ کدی میں بندیاں نو ڈر دے ذریعے آزما لواں گا کدی میں بندیاں نو بھوک دے ذریعے آزما لواں گا صبح بندے نو کھوا دیواں گا راتی آزما لواں گا کدی میں بندیاں نو مال دے اندر گھاٹا دے کے آزما لواں گا کدی میں بندیاں نو پھلاں دی کمی نال آزما لواں گا کدی میں بندیاں نو جانا دے ذریعے آزما لواں گا جانا دے ذریعے دا مانا کیے اللہ کریم نے فرمایا کدی میں ماں تو پتر
پتر جدا کرانگا کدی میں پتر تو باپ جدا کرانگا میں آزمانا ضرور کدی میں یار نو یار تو جدا کرانگا کدی میں ویر نو ویر تو جدا کرانگا کدی میں رشتہ دار تو رشتہ دار جدا کرانگا کدی میں محلے دار تو محلے دار جدا کرانگا میں آزمانا ضرور داتا دے قدمہ وچ بین والے توجہ کرو اے آزمائش جدو میدان کربلا آئی ہے اللہ کریم نے فرمایا حسین اپنے ویر دے دے محمد بن علی دے دے مولا حاضر فرمایا ابو بکر بن علی دے دے عمر بن علی دے دے عثمان بن علی دے دے عبداللہ بن علی دے دے عبید اللہ بن علی دے دے عباس بن علی دے دے اللہ کریم نے فرمایا اے حسین نانے دی شکل والا پتر دے دے مولا میں حاضر فرمایا اپنے ویر دی نشانی قاسم دے دے مولا میں حاضر فرمایا اپنے پاپے دی نشانی عباس دے دے مولا میں حاضر اللہ کریم نے فرمایا اے حسین اونو تے محمد دے دے مولا میں حاضر اوے میرے نبی کریم دے دیوانے ہو حضور نال پیار کرن والے ہو اوے اللہ منگی جا رہی ہے حسین دتی جا رہی ہے حسین اللہ دی بارگاہ وچ عرض کر دینے اے مولا اگر تو لے کے راضی ہے حسین دے کے راضی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت کیا بات سلامت رہی عرض کی تھی مالکہ اگر تو لے کے راضی ہیں تو میں دے کے راضی ہیں اور اللہ نے فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ جنہ صبر کیتا ہے انہاں واسطے خوشخبریاں نے یا اللہ کا دیا خوشخبریاں اللہ فرماندہ ہے وَابْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ فرمایا جنہ صبر کیتا ہے اللہ نے خوشخبریاں بھی دیتیاں نے تے جنت انہاں دے نامے بھی لا چھڈی سبحان اللہ کیا بات اچھا حیدر پارک والے اپنی ایمانداری نال دسیو اگر بندہ صبر نہ بھی کرے تے اللہ دا کی کر سکتا سوائے لعنت تو بندے نو لبنا کچھ نہیں لعنت تو علاوہ بندے دے حصے وچ کھ نہیں آنا بندہ صبر نہ بھی کرے بندہ پریشان ادو ہی ہوندا ہے کہ جدو اللہ دی قدرت دے فیصلے ہور ہوندے نے تے بندے دی آدھی مرضی ہور ہوندی میاں صاحب فرماندے میں گڈی ہاتھ ڈور سجن دے جویں رکھے اوویں رہنا واجب نہیں جے وچ شریعت مندہ قسم نو کہے او دی رضا وچ رہنے ہی کمال ہے جویں او رکھے اوویں رہنا چاہیے اے پترو بیٹھ جاؤ بیٹھ جاؤ یار بیٹھ جا بیٹا بیٹھ جا شاباش بیٹھ صوفیاء فرماندے نے جیڑا ایمان والا بندہ ہے او دی نشانی تکنی ہوے نا تے اونوں ویکھنا ہوے ایمان والا کیڑا بندہ ہے ایمان والے بندے نو اللہ جدو عطا کردا ہے او شکر کردا ہے تے جدو لے لوے تے صبر کر لیندا ہے سبحان اللہ سبحان اللہ او دی رضا وچ رہنا کمال ہے دوستو جویں رب رکھے اوویں رہنا چاہیے اپنی مرضی نال نہیں رہنا چاہیے او دی موج ہے باویں 10 سال تک کر کے لے جاوے 50 سالاں تک کر کے لے جاوے او دا مال ہے جدو مرضی لے جاوے
جویں او راضی رکھے انج رہنا چاہیے او دی رضا وچ میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن والےو علی دا لال بولیا اے اوانا دا پتر بولیا جھانگ دا تاجدار بولیا شور کوٹ دے ٹبیاں تے بہن والا بابا بولیا اے حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے جے کر جیوندیا مرے نایوے دیش فقیران ہوئے پئیے او جے کوئی مارے ہوئے بٹے روڑے یار دے پھارو ہوئے سیئے او جے کوئی دیوے ہوئے کالی علام جی جی سنو ہوئے کئیے او ہاتھ ڈور یسا دے جی میں رکھے ہوئے رہیے اور جس پتر دا باپ گیا ہے دنیا کو کوئی خطیب لفظ ہے چیزی درد اور تکلیف نہیں برداشت بیان کر سکتا کہندہ دکھ کیے کوئی مصنف اپنی قلم ہے اس دکھ نو قید نہیں کر سکتا یہ وہی جانتا ہے جیدے تے آیا ہے جیدہ باپ گیا ہے انہوں پتہ ہے کہ باپ دا سر تے سایہ جدو اٹھ جاوے تیدی تکلیف کی ہوندی میرے نبی کریم اس دیوانے حضور نال پیار کرنا میرے کریم دی بارگاہ دے اندر بندہ آیا آکے عرض کرتا ہے ماں حق الوالدین علی والدہما سنا میرے تے میرے ماں پیو دے حق کی نے کی حق نے تے میرے کریم نے فرمایا ہما جنتکا و نارکا کما قال فرمایا تیرے ماپے تیرے واسطے جہنم بھی نے تے جنت بھی نے عرض کرتا سونا جہنم کی میں تے جنت کی میں میرے کریم نے فرمایا اگر ماں تے باپ نو ناراض کریں گا ماں تے باپ دی بے ادبی کریں گا دکھی کریں گا مولوی ہویا پیر ہویا ڈاکٹر ہویا خطیب ہویا اللہ جہنم دا بالن بنا دے گا جیدے ماں پیو ناراض ہو تے میرے آقا کریم نے فرمایا اگر ماں پیو نو راضی کریں گا ماں پیو نو خوش رکھیں گا بندہ باویں چوک وچ ریڑھی لاندا ہوئے جُتی پیراں وچ 50 روپے والی ہوئے کپڑے پاٹی ہون جیدا ماں پیو راضی اللہ انہوں جنت دا راہی بنا دے گا فرمایا یہ ہن تیرے تے منحصر ہے اپنے ماں پیو نو راضی کرنا ہی یا ناراض کرنا ہی جنت جانا ہی یا جہنم دا بالن بننا یہ بندہ تیرے تے میرے نبی کریم تے دیوانے حضور نال پیار کرنے والے والدین دی قدر و قیمت سمجھو آج بندیاں نے اس گل نو بڑا لائک لیا ہے میرے آقا کریم صحابہ دے اندر تشریف فرمان ہے میرے نبی کریم نے فرمایا صحابہ جیوں کو میرے نبی صحابہ وچ کھڑے نے حضور نے فرمایا صحابہ جی آقا
फरमाया तुहानू मैं कबीरा गुनाह ना दसां वड्डे गुनाह केड़े केड़े ने कबीरा गुनाह केड़े केड़े ने अर्ज कीती हुजूर फरमाओ केड़े केड़े ने मेरे आका ने फरमाया अल इशराकु बिल्लाह अल्लाह दा शरीक ठहराना बड़ा वड्डा गुनाह है कबीरा गुनाह है अल्लाह दा कोई शरीक नहीं ओ अल्लाह है ते कल्ला है सजदियां दे लायक पूजा दे लायक अल्लाह दी जात है मेरे नबी करीम ने फरमाया दूजा वड्डा गुनाह दसो लजपाला केड़ा है मेरे आका करीम ने फरमाया सहाबा मां नू नाराज करना बड़ा वड्डा गुनाह है ओए बाबे नू नाराज करना बड़ा वड्डा गुनाह है अज औलाद मां ते बाप अगे बोल दी है बदतमीजी कर दी है ओए नौजवाना ओए अगर तेरी अम्मा नाराज हुई तेरा बाबा नाराज होया अल्लाह करीम ने तेरिया नमाज़ां भी तेरे मुंह ते मार देनिया ने ओए तेरे रोजे भी तेरे मुंह ते मार देने ने ओए तेरिया हज्जां ज़कातां भी तेरे मुंह ते मार देनिया ने ओए कमलिया अल्लाह दा कुरान फरमांदा है ओए ना मां अगे उफ करी ना बाबे अगे उफ करे ओए पुछो ना लोकां कोलों ओए जेड़े मां ते बाप नाल बदतमीजियां करदे ने ओए मां ते बाप नाल बुरा सलूक करदे ने ओए हैदर पार्क च रहण वालेओ तवज्जो करो अगर तेरे कोल गड्डियां भी ने कोठियां भी ने ओए तेरा बैंक भी दौलत नाल भरिया है ओए अल्लाह दी कसम है ओ जिदी मां नाराज है जिदा बाबा नाराज है ओए कदी भी ओनू सुकून नहीं मिलदा है ओए मक्के टुर जाए ओथे भी बेचैन है ओए मदीने आ जाए ओथे भी बेचैन है अगर चाहना वे रब राजी होवे अल्लाह दा रसूल राजी होवे वे हैदर फर्क करो वे मां दा भी हया करया करो अपने अब्बे नाल भी प्यार करया करो अपने अब्बे नाल भी प्यार करया करो मेरे नबी करीम दे दीवाने नाल प्यार करन वाले मेरे करीम दी बारगाह विच बंदा आया हाथ बन्ने ने अर्ज करदा करीमा मैं एक मन्नत मन्नी सी सुनिया मन्नत मन्नी सी जदों मेरा काम हो जाएगा मैं जन्नत दी चौखट चुमनी है मेरे नबी करीम ने फरमाया जा घर चला जा घर चला जा अर्ज करदा हुजूर मेरी मन्नत रह जानी है मेरे नबी ने फरमाया जड़ा साडे पुवे ते आ जावे ओदा कदी कोई काम अड़िया ही नहीं है ओदा कदी कोई काम अड़िया ही नहीं है मेरे नबी करीम ने फरमाया की मन्नत मन्नी सी उतली चौखट चुमनी या हेठा याली चुमनी अर्ज करदा हुजूर नहीं सोचिया उतली चुम्मा या थल्ले याली चुम्मा मेरे नबी करीम ने फरमाया अगर हेठली चुमनी मां दे पैर चुम ले अगर उतली चुमनी प्यो दा मत्था चुम ले अपने बाबे दा मत्था चुम ले ओए मेरे नबी करीम दे दीवाने बंदा रो पिया अर्ज करदा है मदीने वाले मेरी मां भी कोई नहीं है ओए मेरा बाबा भी कोई नहीं है ओए पुछो ना लोकां कोलों जिन्हां दी मां टुर गई है जिन्हां दा बाप
چلا گیا ہے وہ اللہ دی قسم ہے وہ کئی بندیاں نے عید دی نماز پڑھی ہونی ہے گھر والے منہ کر لیندے نے وہ لیکن چند بندیاں نے منڈے قبرستان لے منہ کر لیا ہونا ہے وہ سوال کریے آج تے عید دا دن خوشیاں دا دن کوئی اماں نو ملے گا کوئی باپے نو سینے نال لاوے گا کوئی بچیاں نو لاوے گا کوئی پھراواں نو لاوے گا کوئی بھیناں نو لاوے گا تو وڈے قبرستان جا رہے ہیں تو اس بندے دیاں اکھاں وچ انجو آ جانے نے اونے رونا ہے کہنا ہے قاری صاحب میری ماں نے ایتھے ڈیرے لا لینے اوے میرے باپے نے ایتھے ڈیرے لا لینے اوے باپ نال پیار کرو اوے ماں نال پیار کرو اوے جدو باپ جاندا ہے اوے باپ تے جان تو بعد اوے نہ چاچے بن دے نے نہ تائے بن دے نے اوے نہ مامے سینے نال لا دے نے اوے پھر بندے نو یاد ہوندا سی یار میرا ابو ہی ہے اوے میرے باپ دی جگہ کوئی نہیں لے سکدا اوے میرے باپ رنگا پیار کوئی نہیں دے سکدا اوے جدو ماں مرے وہ ماسیاں بھی کول چاچیاں بھی کول پھپھیاں بھی کول وہ تائیاں بھی کول وہ بندہ سوچدا ہے نا یار وہ میری ماں ہی سے وہ میری اماں ہی سی وہ میرے نبی دے دیوانے ہو وہ ماں دی قدر کر لو بابے دی قدر کر لو اوے پوچھو نہ لوکاں کول اوے جدو ماں مردی ہے جدو بابا مردا ہے اوے گھر وچ ماں دی جگہ کنی سنی لگدی ہے اوے باپ دی منجی کنی خالی لگدی ہے اوے بندہ روندا ہے ایتھے میری ماں ٹردی ہوندے سے اوے ایتھے میرا بابا حقہ پیندا سے ایتھے بیندا رہیا ہے آج بندے نو اللہ گڈیاں بھی دے دے وے کاراں بھی دے دے وے کوٹھیاں بھی دے دے وے بندیاں نو وے اللہ عزتاں بھی دے دے وے حیدر پر کھڑیو بندے رو پیندے نے اج اللہ نے گڈی تے دے چھڈی ہے فرنٹ سیٹ تے بہن والا میرا ابو کوئی نہیں ہے اے اللہ نے کوٹھیاں دتیاں نے وچ ٹرا ڈاڑی میری ماں کوئی نہیں ہے تے کھڑی والا بابا فرماوندا ہے میاں محمد بخش فرماندے نے اے ماں مرے تے ماں مک گئے تیری مرن کنڈ خالی ماں دی قدر کرو باپ دی قدر کرو اج کسے 80 سال دے بابے دے موڈے تے ہاتھ رکھ اوے بابے نو سوال کری بابا کدی اماں یاد آئی کدی ابو یاد آئے تو اس بابے دیاں اکھاں وچ موٹے موٹے ہنجو ڈگ دے ویکھی اس بابے نے کہنا ہے مولوی جی کنج دیاں گلاں کر دے اوے کدی ماں بھی بھلی ہے کدی بابا بھی بھلیا ہے اج بھی مینوں میری اماں بڑی یاد ہے اج بھی مینوں یاد ہے میرا باپ سینے نال ساریاں تکلیفاں دور ہو جاندی ہوئے میرا باپ متھا چمدا سکون مل جاندا او چھوٹی جی تکلیف ہوندی میرا باپا سینے نال
घबराना अब्बा मौजूद है कारी साहब पहाड़ भी जर्रा लगना जदों अब्बा टुर गया है हुण जर्रे भी पहाड़ बन गए हुण सीने नाल लाण वाला कोई नहीं है हुण दुआवा मंगण वाला कोई नहीं है हुण प्यार देण वाला कोई नहीं है मेरे नबी दे दीवाने अज भी बाबे ने कहना कारी जी मैनू याद एक चंगेर होंदी चार पंज फिरा एक चंगेर च रोटी खांदा ओए अम्मा ने बना देनी अज भी मैनू अपनी अम्मा दी रोटी दे हत्थां दा सवाल याद है कारी जी अज भी मैनू मां दियां मोहब्बतां याद ने दुआ मंगण वाली टुर गई हुण किसे नहीं आखदा पुत्रा शाला खैरी जावी शाला खैरी आवी मेरी मां ओए दुआवां मंगदी रही है ओए तेरे मजमे च बाबे भी रो रहे ओए जिन्हां नूं मां दा प्यार सीने विच याद है ओए जिन्ने नूं अब्बा दी वफावा याद है ओए रोंदा होई बंदा है जिदा कोई ताल्लुक होवे ओए जिदा कोई वास्ता होवे ओए जिदी अच्छी गुजरी होवे ओनू वेले चेते आ जांदे ने मेरे नबी करीम दे दीवाने ते खड़ी वाला बाबा फरमांदा है ओए मां मरे ते माफे मुक गए वीर मरण कंड खाली ओए फिरा फिराई होंदे ने ओए वीर वीरी होंदे ने अपने फिरावां नाल प्यार करया करो ओए अज फिरा निक्कियां निक्कियां गल्लां ते वखरे हो जांदे ने ओए फिरा फिरावां नूं छड्ड देंदे ने ओए हैदर पर कालिओ तवज्जो करो अगर फिरा रुस गए ओए कब्र च तेरी अम्मा ने परेशान हो जाना है ओए वीर रुस गए तेरे बाबे ने कब्र च परेशान हो जाना है ओए फिरा फिराई होंदे ने अज वीर वीर बोलदे ना और ओए फिरा वीरां दियां कंडां वेख के राजी हो जांदे ने ओए कहंदे ने ना बुला फरमान ते मेरा ही है ओए फिरा ते मेरा ही है ओए वीर वीरां नूं वेख के खुश हो जांदे ने ओए आपस विच लड़ियां ना करो ओए वीरां नूं छड्डिया ना करो अल्लाह ना करे अज किसे दे फिरा दा एक्सीडेंट हो जावे कोई 100 यारां दा मोबाइल च नंबर होवे ओए फिरा जिन्नों सब तो पहले काल मिलांदा है ओ तेरा फिरा है फिरा फोन करदा है वीरा ओए तेरे वीर ते औखा वेला आ गया ओए हैदर पर खड़ियो ओए वीर वीरां दियां कंडां कज लैंदे ने ओए वीर वीरां दे आसरे बन जांदे ने ओए वीर कमियां पूरियां कर देंदे ने ते खड़ी वाला बाबा फरमांदा है ओए मां मरे ते माफे मुक गए वीर मरण कंड खाली बाप बिना मोहम्मद बख्शा कौन रखवाली और मां दी कदर करो बाप दी कदर करो ओए जिवें तेरा बाप
وہ جدو ماں ٹر جاوے باپ ٹر جاوے جڑے بڑے پھران جڑے پیو دی پگ دے وارث نے اپنے ابے دے طریقے نو نہ چھڈن وہ جویں باپ تیرے بڑے بھران نال پیار کردا رہیا ہے وہ جویں باپ نکے نال پیار کردا رہیا ہے وہ جویں باپ تیریاں بھیناں نو سینے نال لاندا رہیا ہے جڑا پگ دی وارث جڑا ابے دی پگ دا وارث اوے پھراواں نو وی سینے نال لا بھیناں نو وی سینے نال لا اوے اللہ دی قسم اونا بیٹیاں دی کادی زندگی ہے جنہ دا باپ مر جاوے اوے جنہ دا باپ ٹر جاوے بیٹی بھاویں امیر ہووے بیٹی غریب ہووے اوے ماڑے گھر چووے تکڑے گھر چووے اوے جنہ دھیاں دے ماں تے پیو مر جاندے نے عیداں نہیں کردیاں نے شب راتاں نہیں کردیاں نے عید والے دن بھی پرانے کپڑے پا کے کھیندیاں نے اوے پترا جا گلی دا موڑ تے وے کتے تیرا غریب نانا نہ لگایا وے تیرا غریب مامو نہ لگایا وے بچے کہن ماں اج ساڈے کول سارا کچھ موجود ہے اج بھی رو دئی ہے تے دھیاں رو کے کہندیاں نے اوے ساڈا نمانیاں دھیاں دیا اوے کادیاں عیداں نے جنہاں دا بابا نظر نہ آیا وے اوے جنہاں دی ماں نظر نہ آیا وے اوے میرے نبی کریم دے دیوانیو اج بھی دھی نو پتہ لگے بابا بیمار اوے دھیاں 100 میلا تے اوڑ اوے دھیاں آ جاندیاں نے اوے بابے نو جفا مار لیندیاں نے عرض کردیاں نے بابا تیرے نال ساڈیاں بڑیاں بہاراں نے بابا تیرے نال ساڈیاں بڑیاں رونقاں نے اوے دھیاں والے بیٹھے اج پیو نو کنڈا لگ جاوے دھی کول برداشت نہیں ہوندا اوے باپ اینی گل کرے دھیے میرا سر پیڑ پیا ہوندا ہے اوے دھی بے چین ہو جاندی ہے وے بابا دودھ پتی لے آوا کھانا لے آوا وے بابا تیرے واسطے دوائی لے آوا اوے دھیاں والے اوے جدو باپ مردا ہے اوے پتر ونڈیاں پا لیندے نے اوے پتر جائیداداں ونڈ لیندے نے اوے بیچاریاں دکھی دھیاں پیو دی منجی تے بیٹھیاں ہوندیاں نے اوے نالے روندیاں نے نالے عرض کردیاں نے وے بابا تیری جائیداد دے وارث نے میں تیری منجی دی وارث میں آ گئی اوے دھیاں نالے روندیاں نے نالے کھدیاں نے بابا انہاں تے دس جا ہن تیرے بوے تے آواں یا نہ آواں ہن بھرجائیاں بھی میڑے مارنے نے پھراوا بھی دابے مارنے نے اوے اپنیاں بھیناں نال پیار کریا کرو اوے انہاں نو سینے نال لایا کرو اوے جویں تیرا بابا لاندا رہیا ہے اوے جویں تیری اماں لاندی رہی ہے اوے بھین نو 500 دے دیویے اوے 500 دعاواں کر دیے وے شالا میرا ویر جیوے اوے بالاں نو کہندی ہے اپنے ماموں واسطے دعا کرو اوے بھین راضی ہو جاندی ہے اوے میرے نبی کریم دے دیوانے ہو حضور نال پیار کرن والے ہو میرے نبی کریم نے فرمایا اوے جا ماں دی قبر تے چلا جا بابے دی قبر تے چلا جا اوے بندہ رو پیار کردا حضور بابے دی قبر دا بھی کوئی نہیں پتہ
ہوئے ماں دی قبر دا میں تقریر مقامہ بھئی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر کیونکہ ماحول ہی ایسا بن جاتا ہے چند دن پہلے میں گجرات تقریر کر رہا سا تقریر ہونا میری باندھی کرا چلی کئی جگہ تے ہو جاتا ہے ایسا معاملہ تو میں کیا ماحول نہ بن جائے توجہ فرماؤ میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنا حضور نے فرمایا ماں دی قبر تے چلا جا باپ دی قبر تے چلا جا عرض کردہ حضور نہ اماں دی قبر دا پتہ ہے نہ ابے دی قبر دا پتہ ہے میرے نبی کریم نے فرمایا بے جا عرض کردہ حضور میری منت رہ جانی ہے امیں ابے دی قبر دا پتہ کو نہیں اج جنہ بندیاں نو ماں دی قبر دا کو نہیں پتہ باپ دی قبر دا کو نہیں پتہ اوے مکافات عمل ہو سکتا ہے کل تیری اولاد تیرا جنازہ بھی نہ پڑے اوے تیرے پتر تیرے جنازے وچ بھی شامل نہ آئے ہوئے اج جنہ دے ماں پیو ٹر جان اوے بندے قبراں نو بھلا دیندے نے قبراں تے نہیں جاندے او میں حدیث وکھاونا وا لاجپال تے کریم آقا نے فرمایا جس بندے نے ماں تے باپے دی قبر دی زیارت کیتی ہے اللہ کریم انہوں حجی اکبر دے برابر ثواب دیندا ہے وہ چہرے دی زیارت کرو تے ملدا ہی ملدا ہے حضور نے فرمایا جیڑا ماں دی قبر دی زیارت کرے گا وہ جیڑا باپے دی قبر دی زیارت کرے گا وہ حیدر پارک والے توجہ کرو آج بڑی ماں سکدی ہے اوے میرا پتر میرے نال گلاں کرے آج چٹی داڑھی والا بابا روندا ہے اوے میرا پتر میرے نال دکھ سکھ کرے پر پتر کول ٹائم کوئی نہیں ہے اوے پتر کول موبائل واسطے وقت ہے اوے چوکاں وچ بہن واسطے وقت ہے اوے ڈیریاں تے بہن واسطے وقت ہے اوے یاراں گزارن واسطے وقت پر ماں نو وقت نہیں دیندا ہے اوے باپ نو وقت نہیں دیندا ہے اوے ڈرے اس ویلے کولو جدو ماں دی منجی پئی ہونی ہے تو ماں دی منجی نو ہلانا ہے اماں بولنا کوئی نہیں ہے اوے باپے دی لاش نو جفے مارے گا اوے ابے گلاں نہیں کرنیاں نے اوے ڈرو سویرے کولو عرض کردہ لاجپالا نہ اماں دی قبر دا پتہ ہے نہ ابے دی قبر دا پتہ ہے میرے نبی نے فرمایا بے جا بندہ بے گیا حضور نے چھڑی منگائی ہے چھڑی آئی میرے نبی نے 2 دائرے بنائے میرے کریم نے فرمایا وہ ایک نو ماں دی قبر سمجھ لے ایک نو باپ دی سمجھ لے وہ ماں دی پیرا بلو چم لے باپ دی متھیو چم لے وہ تیری منت پوری ہو جائے گے وہ میں جانا میرا خدا جانے جانے میرے نبی دے دیوانے ہو وہ باپ نال پیار کرو وہ ابے دا حیا کرو اسی بندے مریاں دی قدر کرنے وہ جیندے بندیاں دی قدر نہیں کردے وہ جدو مر جان میں بڑے بڑے بے شرم بندے ویکھے نے ہوئے پیو کپڑیاں واسطے ترس دائے ہوئے ماں دوائی واسطے ترس دیئے جدو ماں تے پیو مر جاندے نے ہوئے 50 دے گالوان دے نے ناک بچ جاوے میں کہا ناک اودو بچنائی جدو ابا راضی ہویا ہوئے ناک اودو بچنائی جدو اممہ راضی ہوئے ہوئے جنہ دا باپ ٹور جاوے ہوئے نالے روندے نے نالے کہیں نے آندیاں چیتے جدو وفاواں باپ دیا اتھرو نکلن ویخ کے راواں باپ دیا آندیاں چیتے جدو وفاواں
अथरो निकलन वेख के रावा बाप दया बाप कदी भी हिम्मत टुटण देंदा नहीं रहंदा सदा ओ सिर ते टिकण देंदा नहीं बच्चियां दे नाल चलदियां सावां बाप दिया अथरो निकलन वेख के रावा बाप मेरा जी मलक मुजम्मल